اللہ الرحمن الرحیم، السلام علیکم، گڈ مارننگ جی۔ کی حال چال اے؟ سب تاں خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووے، خوش ہووو گے۔ میں ہاں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اج دا ولاگ تے اج دا دن۔ تے جیہڑے جیہڑے نویں آن والے آ، جلدی جلدی سبسکرائب کر دیو، تے جنہاں نے بیل آئیکن نہیں دبایا، اوہ بیل آئیکن وی دبا دیو تاکہ ساڈی ہر آن والی ویڈیو تہانوں نویں ٹائم توں ٹائم ملدی رہے۔ تے ہن آپاں شروع کردے آں اج دی ویڈیو، اج دا دن۔ تے اج صبح صبح، فی الحال ہیگا تقریباً 5 وجے the time. ہن چلدے آں، جا کے کردے آں ناشتہ نوشتہ، اس توں بعد جاندے آں باہر۔ باقی گل بات انشاءاللہ باہر جا کے کراں گے، نالے اج دا ماحول وغیرہ دیکھاں گے تے نالے انشاءاللہ تہاڈے نال گل بات کراں گے۔ چلو جی، ملدے آں فیر آپاں انشاءاللہ ٹھہر کے۔ اج دی موسم اپڈیٹ ایہہ آ جی کہ نا فی الحال سورج نکلیا تے ہلکی ہلکی آہ دیکھو روشنی نظر آ رہی اے تے ٹھنڈی ٹھنڈی جیہی ہوا چلدی پئی اے ہلکی ہلکی، لیکن ایہہ ہوا تھوڑی دیر تک ای رہنی اے۔ اس توں بعد شدید قسم دی نا گرمی تے لو چلن لگ جاندی اے۔ منہ تے ایداں لگدی اے کہ جداں نا کوئی تندور دے اگے کھڑے آں تے تندور دے وچوں گرم ہوا نکل کے لگدی پئی اے۔ چلو، جو اللہ نوں منظور اوہی ہوندا۔ تے آپاں چلدے آں، اج دا دن شروع کردے آں۔ آپاں آ گئے اج کھیتاں چ تے ایتھے ہن توڑن لگے آں امب جیہڑے اتے پکدے آ، جنہاں نوں ٹبکا کہندے۔ ایہہ ہن اتے چڑھ ہون لگا۔ لو فیر شکاری اتے چلے ہن۔ اوہ اک اتے وی لگا آ سامنے، سامنے ایسے ٹاہنی تے، اگلی تے، اگلی تے اتے۔ آہ دیکھو، اتے پکے ہوئے آ تے مٹھے آ، ایہناں ورگے دوسرے نہیں ہوندے۔ جیہڑا آپ پکنا اللہ ولوں، اوہ صحیح مٹھا ہوندا۔ چلو، اپنے واسطے ایہہ دو ای بہت آ، تازے تازے تے ٹبکے ہوئے۔ اگر کسے دا موڈ ہیگا کھانے دا مٹھے مٹھے امب، تے آ جاؤ، ویلکم۔ تہانوں بوٹے والے امب کھلانے آں۔ تے کم اپنا تقریباً ختم ہو گیا، چلیے ہن گھر۔ فیر جا کے گھر دیکھیے کیہڑا کیہڑا کم کرن والا رہ گیا۔ چلو جی، ملدے آں جی۔ فیر آپاں آ گئے اج اپنے فیر کماں کاراں تے۔ اج اللہ دا شکر آ کہ سوہنی ہوا چلن ڈئی، ایہہ دیکھو، تے گرمی نہیں محسوس ہوندی۔ چلو ہن چلدے آں، اپنے کم کم کردے آں تے نالے تہانوں دکھانے آں اج دا موسم تے ماحول ایتھے دا، نالے ٹھنڈی ٹھنڈی ہوا دا نظارہ لینے آں۔ اج کم کار ہو جاؤگا سوکھا سوکھا۔ چلو چلدے آں تے فیر ملدے آں اگے جا کے۔ دیکھو ماشاءاللہ سوہنی ہوا چلن ڈئی آ۔ جانور آ بیٹھے آ بانساں دے بوٹے دے چھاں تھلے۔ تے ایہہ دیکھو کیسے درخت ہوا دے نال نال نچ نچ کے، ڈانس کر کر کے دکھا رہے آ۔ شکر اللہ دا جے 2-3 دن سخت گرمی پئی آ تے اج اللہ تعالیٰ نے اپنی رحمت چوں ہوا چلا دتی آ، ہر چیز نوں سکون آ گیا۔ 2-3 دن تے اینی زیادہ لو چلی آ کہ بس نا، جدوں 9 وجدے سی، ایداں لگدا اے کہ دوپہر ہو گئی آ۔ چلو جی، نالے آپاں اللہ پاک دی قدرت دے نظارے لینے آں تے نالے کردے آں اپنے کم اج دے، تے نال نال تہاڈے نال وی آپاں شیئر کردے رہواں گے چیزاں۔ چلو چلدے آں اگے تے دیکھدے آں اج دا حال احوال۔ آپاں ویہلے ووہلے ہو کے آ گئے گھر تے اج دے صبح صبح دے کم تقریباً ختم ہو گئے تے ہن نہا دھو کے ذرا ہو جائیے فریش، کپڑے کپڑے بدلیے تے فیر کردے آں ریسٹ۔ باقی دے انشاءاللہ گل بات کم شم کراں گے شام نوں، تے فیر اپنی ملاقات ہوندی اے جی شام۔ جی ٹائم ہو گیا شام دا، اپنے شام دے کم کم کر لئیے، پٹھے پا دتے آ، پانی پلا دتا وا تقریباً۔ تے بس کم اپنے تقریباً ختم ہون والے آ۔ تے ہن چلدے آں، اپنے ہمسایاں نے اج چکوانی سی روڑی کھیتاں چ پانے واسطے، تے اوہدے واسطے اوہ مزدور لگے ہوئے آ ٹرالی بھرن روڑی دی۔ آپاں چلدے آں تے تہانوں اوہ دکھانے آں کہ روڑی دی ٹرالی بھردے پئے آ۔ چلو، اپنے ایتھے والے کم جیہڑے تھوڑے بہتے اک دو رہندے آ، ختم کر لئیے تے فیر چل کے دیکھدے آں کی کم کم ہو رہیا وا۔ ملدے آں جی فیر۔ چلو شاباش۔ شاباش والا وڈا کھلوندا نہیں۔ چلو جناب، دسو آ کی ہو رہیا؟ ہاں جی، کم ہو رہیا، روڑی لددے پئے۔ کاہدے واسطے؟ ایہناں نے جھونا بیجنا۔ اچھا جی۔ ایہہ جی روڑی بھری جا رہی آ، جتھے جتھے بیجنا جھونا، اوتھے پانی آ کھیتاں دے وچ۔ تے ایہہ لگے ہوئے آ مزدور۔ ایہدا خرچہ آندا 1000 روڑی دا، جنہاں دی روڑی آ اوہناں دا، 1000 ٹرالی والے دا، 1000 مزدوراں دا، یعنی اک ٹرالی تے آندا خرچہ 3000۔ تے ایہہ برابر ہوندی جیہڑی کھاد دی بوری دے، اوہ آندی 10,000 دی۔ یعنی کہ اک ٹرالی ایہہ پا لو 3000 دی، تے یا فیر ڈی اے پی کھاد پا لو 10,000 دی، اک برابر آ۔ اس کر کے روڑی نوں زیادہ دور سمجھیا جاندا۔ تے آہ ٹرالی تقریباً اک سائیڈ توں بھر چلی آ، تے فیر ایہنوں دوسری سائیڈ توں بھریا جاؤگا۔ ہن تقریباً سیزن آ گیا ہویا جھونا لگنے دا، تے روڑیاں پینیاں شروع ہو گئیاں۔ اوہ سامنے اپنا گھر آ تے اپنے گھر دے سامنے ایہہ اپنے ہمسایاں دی روڑی سی تے اوہناں نے ایہناں نوں ویچ دتی آ۔ تے ایتھوں ہن جنیاں ٹرالیاں ہوئیاں، اونی فی ٹرالی 1000 دے حساب نال اوہناں نوں پیسے دتے جان گے۔ کنی دیر لگو ہور؟ لگ جو ادھا گھنٹہ۔ تقریباً اک سائیڈ تاں بھر ای گئی۔ چلو جی، ہن اک دفعہ ٹرالی بھر لین تے جدوں بھر گئی فیر تہانوں دوبارہ دکھانے آں۔ فی الحال اپنا کم کردے آں۔ ایہہ مزدوراں نے ٹرالی بھر کے تے جا کے کھیت چ کھلارنی آ تے فیر ایہناں نوں ملنا 1000 روپیہ فی ٹرالی دا، یعنی کہ اک ٹرالی دا 1000 روپیہ ملے گا بھر کے کھلار کے، یعنی کھیت دے وچ پتلی پتلی کر کے سارے کھیت دے وچ کھلارنی وی آ۔ تے اگر تہاڈی ٹرالی اپنی نہیں ہے، تسیں کرائے تے لوگے تے ایہہ 1000 روپیہ ٹرالی والا وی لئے گا، 1000 روپیہ لئے گا جیہدی روڑی ہوئے گی۔ تے زیادہ تقریباً ہر گھر نے جانور رکھے ہوندے آ تے روڑی اپنی اپنی وی ہوندی آ، تے جنہاں نے فیر زیادہ پانی ہوندی آ، اوہ اس طرح فیر کسے کولوں خرید لیندے آ۔ اس طرح نظام فیر چلدا ای رہندا۔ ایہہ قدرتی کھاد ہوندی اے، ایہہ فصل نوں یعنی زمین نوں طاقت دیندی اے، کوئی نقصان نہیں دیندی۔ جیہڑیاں کھاداں ہوندیاں جے فائدہ دیندیاں تے نقصان وی نال دیندیاں۔ لیکن مجبوری دے تحت سارے کم کرنے پیندے نال نال ای۔ چلو جی، چلیے ہن آپاں۔ جی ٹرالی تقریباً بھر گئی آ، آخری آخری وار اتے سٹدے پئے آ۔ جیہڑی کوئی خالی جگہ نظر آ رہی آ، اوہنوں بھردے پئے آ تے انتظار ہو رہیا ڈرائیور دا۔ ڈرائیور وی تقریباً تریا ای آ رہیا تے جانے واسطے تیار آ۔ ہن لجا کے تے ایہنوں کھیت چ کھلارن گے۔ تقریباً جیہڑا اک ایکڑ یا اک کلہ ہوندا، اوہدے وچ چھ توں ست ٹرالیاں، بلکہ ایہدے جنیاں کو تسیں، تہاڈی گنجائش آ، تسیں سٹ سکدے او، سٹ لو، بہتر آ۔ جنی تسیں روڑی پا لوگے گے، اونی زمین زیادہ طاقتور ہو جاؤگی۔ تے نارمل جیہڑی آ، اوہ پنج چھ ٹرالیاں پا ای لیندے آ۔ تقریباً 2 کنالاں چ دو ٹرالیاں، یعنی کہ 1 کنال چ اک ٹرالی پے جاوے تے بہتر ہوندی۔ تے اس طرح 1 کلے چ ہوندیاں اٹھ کنالاں تے اٹھ ٹرالیاں پینیاں چاہیدیاں۔ آ گئے اپنے ڈرائیور صاحب۔ کی حال اے جی؟ ٹرالی سٹارٹ ہون لگی آ۔ تقریباً اینڈ ای ہو گیا ہن، بس ہو گئی آ۔ چلو جی، ٹریکٹر سٹارٹ ہو گیا تے ایہہ جا رہے آ۔ تے امید آ کہ اج وی تہاڈی معلومات چ کوئی تھوڑا بہتا اضافہ ہویا ای ہوؤگا۔ تے ایہہ چلے آ تے آپاں وی چلدے آں ہن۔ او جی، ہن اوہ اوتھوں بیک کر کے لیان گے تے جان گے فیر کھیت چ۔ ہاں جی، فیر ایہہ سی اپنا اج دا ولاگ۔ ایہہ سیگا اپنا اج دا ولاگ۔ امید آ کہ تہانوں اج وی چنگا لگیا ہوؤگا۔ تے ہن لینے آں اجازت، انشاءاللہ آپاں ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو تے ہسدے وسدے رہیو، نال پینڈو ولاگ دیکھدے رہیو، نال سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو۔ تے آپاں ملاں گے اگلی ویڈیو چ، اودوں تک رب راکھا، اللہ حافظ۔